ایک بی بی بارگاہ رسالت دے اندر حاضر ہوئی، عرض کر دیے سونیا میرے کولوں بدکاری ہو گئی ہے، مہربانی فرماو اسلام دی حد لاو، اسلام دی حد دے الزانیۃ والزانی فاجلدوا کل واحد منہما مئۃ جلدہ، زانی عورت ہوئے یا زانی مرد ہوئے 100 کوڑا مارو، کنے مارو 100 کوڑا مارو۔ میرے سونے نبی سرور اس بی بی پاک نو حمل ہو چکیا سی، حضور نے فرمایا بی بی جدوں بچہ پیدا ہوئے گا ادوں بعد سزا دیواں گے۔ بچہ پیدا ہویا، کملی والے حبیب نے فرمایا دودھ پیاون دی مدت پوری کر کے آویں پھر سزا دیواں گے۔ حق سارے پورے کرنے نے، اس بچے دا کی قصور ہے؟ جدوں بی بی پاک دودھ پورا فرمایا پھر بارگاہ رسالت کے اندر حاضر ہو گئی۔ کدے وہ لوگ سن ایمان والے جڑے سمجھدے سن اسلام سارے واسطے خیر اور رحمت ہے، پھر بارگاہ رسالت جا گئی، عرض کر دیے سونے لجپالا ہن حد لا، میں اپنے بچے نو دودھ پورا پیا لیا ہے۔ کملی والے حبیب نے 100 کوڑا لگوایا، ہاں جی 100 کوڑا عورت سی، نازک اندام سی، نازک اندام ہون کی وجہ نال برداشت نہ کر سکی، تکلیف سہ نہ سکی، بہت ہو گئی، دم توڑ گئی۔ میرے کملی والے حبیب نے ہاں جی غسل کا حکم دیتا، غسل دوایا گیا، کفن پوایا گیا، جنازہ پڑھایا گیا، حضور نے خود جنازہ پڑھایا۔ ہاں جی جب دفنا کے واپس تشریف لے آؤ میرے کچھ صحابہ کے منہ شریف ہی انہوں کے بارے گل نکلی، میرے سونے نبی سرور نے فرمایا اے میرے یارو اس بی مائی کے بارے کوئی گل نہ کریا جے، انہوں ایسی توبہ نصیب ہو گئی ہے، اگر وہ توبہ ہلے مدینے میں تقسیم کرو گے سب کی مغفرت ہو جائے گی، پر وہ توبہ پھر بھی بن جاوے گی۔ پجے آتے نے جی چراغ کے اتنے پروانے آتے، کادے واسطے سونے 100 کوڑا مارے آپ دیا چوری والے مجرم، چور چوری کرے حق کٹو اسلام کی حکومت، پر نافذ کون کرے گا؟ یہ تو میں تمہیں شروع دے اندر سنایا، یہ تمہید سمجھو کہ اللہ تبارک و تعالی نے ایک انعام بندیاں میں دیتا ہے، دنیا کے اندر اپنے قانون کا جو نفاذ ہو جائے۔ دنیا میں جی بندہ پاک عقل والے سن، حضرت بہلول دانا رضی اللہ تعالیٰ عنہ بڑے بڑے اللہ تعالیٰ دے ولی ہوئے نے، آپ دانا عطا کیا جاتا ہے ہر ویلے یا قبر کا سوچتے سن یا حشر کا سوچتے سن۔ آپ بازار دے اندر کھڑے نے، ایک بندہ آیا، انہیں آن کے آپ نے مونڈے شریف تو چادر کھو کے دوڑ گیا ہے۔ پیر صاحب قبلہ اندر مگر نہیں دوڑے، آپ قبرستان کے دروازے پہ آ کے بیٹھ گئے۔ لوگ ہی بڑے پریشان انہیں کہا بابا ہے کہ نہیں، چادر پرا لے جانا، بابے ہوری قبرستان کے بوئے سے آ کے بیٹھ گئے۔ انہیں کہا بابا جی وہ چادر لے کے پرلی گلی گیا ہے۔ آپ نے فرمایا اللہ دے بندے ہو انہوں آخو نس نس، کنا نس سکنا نس، اے قبر تو نہیں نہ نس سکتا، جتھے نسنا چاہتا نسے، مر کے اتنے ہی آئے گا، چادر کا حساب پورا کر کے اگے جان دیا جائے۔ چادر تے خوشی ہے، فقیر نے راز سمجھا دیا۔ گل گئے گلشن گئے جنگلی دھتورے، گل گئے گلشن گئے جنگلی دھتورے رہ گئے، عقل والے چرب سے اب بے شعورے رہ گئے۔ کلندر اقبال فرماندا ہے مار کجدم رہ گئے، کیڑے مکوڑے
شکلیں تو بہت ہیں پر انسان تھوڑے رہ گئے. ہوں تو اکلا رہی ہیں کوئی. فرمایا میں تا بیٹھا مار کے اتنے آنا سن. انہوں کو نس لیا کنا نس مرے گا تو چادر کا حساب لے لیں. ہوں صدقے جاواں خدا دے بندے غرض اپنے چھوٹے جہان اسلام دے مطابق پہلو سدھاریا ہوئے خود پاک ہوئے اسلام دا تابعدار ہوئے اللہ تعالی دے قانوناں اس چھوٹے جہان دے چلا جاندا ہوئے اس شان دا مالک ہوئے تا اسلام دا نفاذ کر سکدا ہوئے. میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم اعلان نبوت دا فرمایا ہے اسلام دی تبلیغ فرمائی نالے تبلیغ دے نال نال اپنے یاراں نوں اسلام دی ورزش کرائیے. 23 سال دا عرصہ اعلان نبوت دا سونے نبی سرور نے اپنے یاراں نوں اسلام دے چلن دی ورزش کرائی. اس چھوٹے جہان نوں اسلام دا پابند رکھن دی ورزش کرائی. اسلام نال عزت تلاش کرن دی ورزش کرائی. اسلام نوں اسلام عزت دا سامان سمجھن دی ورزش کرائی. اسلام تے یقین بٹھایا. فرمایا صحابہ کرام نبی دا غلام جڑا جس علاقے وچ گیا وہی اسلام نافذ کرتا گیا ہے. حضرت فاروق اعظم اپنے آپ تے نہ قابو رکھدے سن. خدا دے بندیا حقیقی انسان وہی ہوندا جڑا اپنے آپ تے قابو رکھن والا ہوئے. جڑا اپنے آپ تے قابو نہیں سمجھ لے وہ انسان نہیں جانور. آپ سرکار نہ قابو رکھ دے سن اپنے آپ تے اگ بال لینی اپنے سامنے ہاتھ اتنے کرنا جدوں سیک پہنچنا آپ نے فرمانا اے خطاب دے پترا اگر اگ دنیا دی سہ سکتا کہ نہیں سہ سکتا اگر برداشت نہیں کر سکتا پھر نبی کی نافرمانی نہ کری تیرے کو جہنم دی اگ بھی برداشت نہیں ہوئی. اینا قابو رکھن والے سن اپنے آپ تے ڈر رب العالمین ڈر اینا کہ جدوں وصال دا وقت قریب آیا نا تے آپ نے فرمایا اگر روح زمین عمر نو پتا ہوئے کہ روح زمین دا میں مالک تے روح زمین رب دے راج دتیاں میری خلاصی ہو جاندی ہے تے فرمایا میں روح زمین دے دیاں گا پر رب کولوں خلاصی لے لواں. سیدنا صدیق اکبر ایک پرندہ اڑتا ویکھیا فرمایا ہے کاش ابو بکر صدیق ایک پرندہ ہوندا رب دے حساب تو تے بچ جاندا. اینا ڈر رکھن والے نبی دے. حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ چونکہ آیت مبارکہ دے اندر اللہ تعالی نے الذین مکناہم اے لوگ نے اگر انہوں نے حکومت دے دئیے نبی دے یاراں وال اشارہ فرمایا. سونے نبی دے دوسرے خلیفے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ خلفائے راشدین وچوں جو ہوئے آپ دی خلافت دے چند نمونے جناب دے سامنے رکھنا وا جدے نال پتہ لگے گا اللہ تعالی جدوں پاک نبی دے غلاماں نوں حکومت دیندا ہے جدوں حکومت عطا فرمائی ہے انہاں غلاماں نے نماز نوں کیویں قائم فرمایا ہے اور جے زکاتاں کیویں ادا کرائیاں نے کیویں نیکی دا حکم کیتا ہوئے کیویں برائیاں نوں اپنی حکومت وچ باہر کڈ چھڈیا ہے. سیدنا فاروق اعظم سرکار دا دور نماز قائم کرائی. مسجد نبوی دا امام کوئی ہور نہیں سی کوئی تنخواہ دار مولوی نہیں سی. مسجد نبوی دا امام سیدنا فاروق اعظم جڑا خلیفہ امیر المومنین ادی دنیا دا بادشاہ ہے 50,000 مربع میل دا حاکم مشرق مغرب دے کنارے جی حکومت دے اندر مل گئے.
مسلح امامت دے اتنے امامت کراندے 5 نمازاں آپ پڑھاندے نے حکم نافذ فرما چھڑیا جڑے علاقے دا جڑا حاکم ہوے گا وہ حاکم 5 وقت کی نماز جامع مسجد کے اندر ادا کرانے والا ہوے گا ہاں تے فیصلے مسجداں دے چبوتریاں دے اوتے ہونے یہ نہیں کہ مسیتاں برباد تے کوٹ آباد نہ کوئی کوٹ چھوٹ کوئی نہیں مسجد دے وچ چبوترا ہوئے گا مسلے تے نماز ہوئے گی چبوترے تے امت نبی دے احوال دے فیصلے ہوئے کرنا جو انصاف ہے تو مسیطے بہ کے کرنا ہے تے جنہاں نے دیوانی کیس زمینہ دے لانے ہون 40 سال رولنا ہوئے وہ مسیطے کیویں فیصلہ کر سکتے توجہ نال بولو سبحان اللہ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے سیدنا صدیق اکبر دا دور خلافت دا سی جدو آپ خلافت سنبھالیے ابتدائی ایام پانی دا وصال ہوئے مدینے دے کئی لوگ مرتد ہو گئے باہر دے کئی لوگ مرتد ہو گئے کثیر تعداد کے اندر کلمہ پڑھنے والے مرتد ہو گئے دین تو پھر گئے کلمہ تو انہوں نے پڑھیا کلمہ پڑھتے سن قرآن پڑھتے سن نماز پڑھتے سن مرتد کیڑی گل پچھو انہاں کیا جی اصا نماز سے پڑھیں گے کلمہ پڑھیں گے قرآن پڑھیں گے باقی دین رکھیں گے اصا زکات کملی والے حبیب نو دیندے سن حبیب خدا دنیا تو پردہ فرما گئے ہن اصا زکات نہیں دیواں گے حضرت سیدنا صدیق اکبر سرکار نے تلوار نیام چمبار کٹی جلال دے اندر آ گئے آپ نے فرمایا اے صدیق دی تلوار ہے او جڑا نماز تو زکات نو جدا کرے گا صدیق دا سر تن جدا کر دے گا حضرت فاروق اعظم نے عرض کیتی حضور نبی دی امت ہی ہے مہربانی فرماؤ انہاں نال نرمی دا رویہ رکھو انہاں قہر کیوں حضرت صدیق اکبر فرمایا جبار انت فی الجاہلیہ اے عمر تو جاہلیت وچ تے بڑا غصہ رکھدا ہے تے اسلام والی نرم ہو گیا فرمایا دین میرے نبی پورا کر دیتا ہے ہن جڑا اگے پیچھے کرے گا صدیق پھر تو جدا کر دے گا میں ویکھیا کئی کالے جھنڈے والے بیلی تو نہیں رولے انہاں دی ٹھیلی وہ بےمان صدیق اکبر نو چنگا سمجھتے پھر راز سمجھ آیا کہ انہاں دے دادے نانے تے صدیق اکبر نے قتل کیتے ہاں انہاں نو کیوں نہ چڑ ہویا حضرت صدیق نال جنہاں نو چڑے وا آتا والزکات زکات والے حکم نال اللہ تعالی نے فرمایا اگر حکومت دے دئیے نماز قائم کرا دیں گے زکات ادا کرا دیں گے حضرت صدیق اکبر انج زکات ادا کرائی فرمایا جڑا زکات نو نماز تو جدا کرے گا صدیق پھر اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا ہے اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا اپنی مثال آپ ہے یاران مصطفیٰ وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ نیکی دا حکم کرن گے حکم تے ایک پاسے رہ گیا نیکی پھیلاون دا ایک بہت بڑا ذریعہ حکمراناں کول او جڑا حکمران نیکی نو عزت دیندا ہوے گا او دی بادشاہی دے اندر نیکی ہر پاسے عام ہو جاوے گی حکمران دا کی کام کینو کینو پھڑ کے آکے گا نیکی کر ایڈا بڑا ملک ایک نیک دی عزت کردا ہے پورے ملک وچ نیکی عام ہو گئی
ہاں جی خلیفہ ہارون الرشید کا دور، ایک عالم دین نے کتاب لکھی، دین مبارک لکھی، بادشاہ کی خدمت کے اندر پیش ہوئی۔ ہارون رشید فرمان لگے کتاب نو سونے چاندی ہیرے جواہرات نال لو، وزن برابر کر کے کتاب بیت المال اپنے خزانے کے اندر رکھو، شاہی کتب خانے کے اندر، اور ایک خزانہ جڑا وزن بڑے کتاب دا عالم کی خدمت کر دے وہ امیر وزیر بولے سرکار خیر تھوڑا کدے سر ہل کے نہیں گیا، ایک کتاب ایڈی مہنگی تے نہیں، کچھ ورقیاں دی کتاب تھوڑی سیاہی لگی ہوے گی، چند ٹکے خرچہ آیا ہوے گا، سونے چاندی نال کیوں پتول لے ہو؟ ہارون الرشید نے فرمایا اینو میں سونے چاندی نال کیا تول لواں، میری بادشاہی دے اندر اور میری رعایا جدوں سنے گی عالم دی کتاب دین دی لکھی بادشاہ نے سونے چاندی نال تولیے، ان لوگاں نوں رغبت ہوے گی میری رعایا دا بندہ بندہ اپنے بچے نوں دین نبی عالم بنا چھوڑے گا۔ فرمایا بچہ بچہ گلی گلی عالم بن جائے گا۔ جدوں ویکھن گے کہ بادشاہ نے کی کیتا ہے، عالم دی کتاب نو سونے نال تول لو۔ کہ واقعی یار گل تو صحیح ہے۔ ہوں تسی ویکھو فلم انڈسٹری واسطے بجٹ پاس ہوتا ہے، معذرت نال بولاں گا، رمضان المبارک شریف آ گیا، فلم انڈسٹری واسطے بجٹ پاس ہوئے ملکی خزانے چو جیڑا تیرا میرا ٹیکس کٹھا کر کے ملک دا خزانہ جوڑیا، انہاں دی ماں دی جاگیر تے نہیں سی نا جیڑی ویچ کے جمع کیتا نا، تے خرچ کنجراں تے کیتا۔ فلم انڈسٹری نے کھیڈا تماشیاں دے اوتے، کرکٹ والےاں نوں، ہاکی والےاں نوں، نچن والےاں نوں، گان والےاں نوں، کدی چھکے دے اوتے انعام مل رہا 3 لاکھ دا، کدی سینچری دے اوتے اسلام آباد کینٹ کوٹھی ملتی ہے پئی لاکھ لعنت۔ جدو انج کنجراں تے دلیاں دی عزت ہوے گی تے تھلے رعایا دے لوگی کدوں سوچن گے ساڈا پتر بھی شریف بن جائے۔ توجہ نہیں فرمائی، تھلے کنے سوچ رہے کہ ساری اولاد بھی شریف ہوے، کہ جتھے نواز بھی شریف ہوئے۔ توجہ نہیں فرمائی۔ یہاں سود پر بھی زکات ہے، یہاں ہر شریف نظیف ہے، میرے دیش کا یہ اصول ہے، یہاں بابرا بھی شریف ہے۔ یہ بڑے بڑے نیک لوگ گزرے ہیں۔ ترانہ ایک فلمی کنجری ہوئی، جانتے ہو ترانہ؟ تیرے ملک دے حکمرانہ دی کیا ہی بات ہے۔ ترانہ ایک فلمی کنجری ہوئی، ترانہ پچھلے دور میں پارلیمنٹ سے بدار حسن تک کتاب ہے، وہ بادشاہ نے خلاصے کھولے انہیں۔ صدر ضیاء بڑا نیک بادشاہ ہے، ایویں نا دنیا نو بڑا نیک سمجھتی، ان دی ایک نیکی مشتعد خروار جناب کے سامنے پیش کرنا۔ سرکار انہوں نے ترانہ نو اپنے گھر بلایا، صدر ہاؤس۔ ترانہ جدوں گیٹ دے اتنے پہنچی تے جڑا چوکیدار سی تانوں پتہ ہے غریب لوگ غیرت مند ہوندے ہیں، انہیں کنجری سمجھ کے انہیں آخیا چل دفعہ ہوئے تو کتنے آ گئی ہے، کیونکہ لوگوں نے بڑا مشہور سی ضیاء بڑا نیک بندہ ہے۔ انہیں دفعہ ہوئے تو کتنے آ گئی ہے کنجری زمانے میں۔ انہیں آخیا چپ کر، اندروں اپنے سر نو تے پوچھ کے آ گیا۔ صدر صاحب بلایا مینوں، وہ اندر گیا، سدے آئے وہ اندر گیا پوچھ کے آیا، انہیں آخیا آن دے۔ کرما والی اندر گئی، گھنٹہ 2 خاص ملاقات ہوئی۔ جدو باہر آئی نا چوکیدار بڑا سیاح سی، انہیں سروٹ ماریا۔ سروٹ ماریا تو ترانہ کہندی ہے وہ مرے جاندی آ رہی جان نہیں سے دینا، ہوں سروٹ مارنا۔ انہیں آخیا بی بی جدو گئی سے ادو ترانہ سے، جدو واپس آئیے قومی ترانہ بن گئی۔ صدر نام لوگ کہتے گناہ ہوں تو قومی ترانہ۔
اور جنہ دی حکومت کے اندر کنجراں دی عزت ہوے، دلیاں دی عزت ہوے، برائی دی عزت ہوے، قسم خدا دی کر کے آنا ساری ساری رات کرکٹ دے میچ کرنے والا، کلیاں دے کلے زمین ملن والا، ہاں جی وڈیاں لائٹاں لا کے سرچ لائٹاں لا کے روشنی کرنے والا، انہاں دے اندر ساؤنڈاں نال تے سپیکراں دے نال کمنٹری کرنے والا نہ ڈردا ہوے، او نبی دی عزت دا جلسہ کرنے والا او ڈردا ہوے، خوف رکھدا ہوے، ہاں جی کدھر چھلن والے نہ آ جان، کدھر کالیاں بھیڈاں نہ آ جان، ہاں جی دین دا جلسہ منظوری والا بھی مسجد وچ ہوے، اونوں باہر نہیں کر سکتے، ہاں جی کنجر بغیر منظوری تو باہر بھیڈاں لائی کھڑا ہوے، کدھر کتے دی لڑائی ہوندی ہوے، کدھر باندراں دی رچھاں دی لڑائی ہوندی ہوے، کدھر گھوڑیاں دی دوڑ ہوے، ہاں جی نہ رنا نسان والا ڈردا ہوے، ہاں جی نہ چکلے چلان والا ڈردا ہوے، لاہور سریام ہیرا منڈیاں چلدیاں ہون، ہاں جی فلمی تھیٹر ہون، ہاں جی تھیٹر ہون، انہاں دے اندر سٹیج ڈرامے بندے ہون، ہاں جی ڈرامے والیاں دے بھی کوئی قانون نہ ہوے، ہاں جی چکلے ہون، مسلمان دی چند ٹکیاں پیچھے لکھنی ہوے، ہاں جی انہاں دے اوپر بھی کوئی قانون نہ ہوے، ہاں جی فلمی کیبلاں چلدیاں ہون، ہر گھر نیٹ دیاں تاراں ہون، آن لائن لندن دے چنگے دنیا دنیا سریام بازاراں وچ ویکھے، ہاں جی فلم دیکھن والا نہ ڈردا ہوے، ہاں جی سینمے دا انچارج نہ ڈردا ہوے، اگر ڈردا ہوے مسجد دا امام ڈردا ہوے، مت منہ وچوں حق دی گل نکلی، ہاں جی پولیس نہ آ جاوے چک کے نہ لے جاوے، انج دی حکومت اسلام دی نہیں ہو سکتی، انہاں حکومتاں وچ نیکی نہیں پھیل سکتی، قسم خدا دی کر کے آنا اے اسلام دی حکومت نیکی اس حکومت دے اندر پھیل رہی ہے، اور جنہاں دے بادشاہ اور کنجراں زمینیاں دی عزت نہ کردے ہو، بادشاہ عمر بن خطاب کر کے ہو، اور جے عزت فرماون ابو مسلم خلانی دی کردے ہو یا عمر شرنی دی کردے ہو گے۔ آج جی فلمی تھیٹر کے اندر مہمان خصوصی شہباز شریف سنیا سی، سونے نبی اور فرمایا جب امت بدکاریاں کرے گی قبر کے اندر اللہ تعالیٰ گنجے سب مسلط کر دے گا، رب العالمین نے نمونہ بتایا اینج کے ہو گے وہ 70 نے دو پچا کے تو بخاو فلمی تھیٹر کی زینت بننے والا مسلمانوں کا سربراہ نہیں ہو سکتا، اور مسلمان کا سربراہ ہوتا ہے جہاں نبی دے مصلی دا امام ہوتا ہے۔ سیدنا صدیق اکبر دا دور دیکھی عزت انعام کدے واسطے، صبح دی نماز پڑھائی مصلی امام نے ہوتے اپنی نماز تو بعد مقتدیاں دے چہرے لگے دیکھا ایک بندہ نواں نظر آیا، پہلا کبھی نہیں سی دیکھا، صدیق اکبر فرمان لگے یارا تو کدھروں آیا ہے؟ عرض کر دے حضور شہر یمامہ وچوں آیا۔ آپ نے فرمایا سنے مسلمہ کذاب ہوتے نبوت دا جھوٹا دعوے دار، او کنجر نبی سرکار دے غلاماں تے بڑا ظلم کردا وے، تے سنے حال دے اندر اس ہن قریب زمانے دے اندر نبی دے غلام ابو مسلم خولانی رضی اللہ تعالی عنہ او دی حراست وچ آ گئے نے، سناؤ نے ابو مسلم خولانی نال کیڑا حال کیتا ہے؟ ہاں جی مسلمان نے جدوں انی گل سنیے عرض کردا سونے لجپالا ابو مسلم خولانی فقیر لینا ہے۔ ابو مسلم خولانی آئے بیٹھے، عرض کیتی حضور میرا ہی نام البدایہ بننے آیا میرے کول، اے دے اندر واقعہ لکھا۔ آپ نے فرمایا یار تم بچ کیویں آئے؟ سنیا تے حضور دے غلاماں نوں چھڑدا ہی نہیں، تیرے نال کی ماجرا بڑھیا ہے؟ آپ نے فرمایا عرض کیتی حضور مینوں نے گرفتار کیتا، مینوں آندا دس میں کون ہاں، مینوں دس میں کون ہاں؟ نبوت دا دعوے دار ہے، اپنے آپ کا پتہ ہی کوئی نہیں،
دس میں کون؟ نبی دا غلام فرماندا ہے انی لا اسمع، میں نے تو سنیا ہی نہیں کیا تو کی آخیا؟ کہندے اچھا بڑا میسن ہے، دس محمد پاک کون نے؟ آپ فرماندے نے محمد الرسول اللہ، آپ اللہ تعالی دے سچے رسول نے۔ آندا ویکھے اپنے دی سن لئی، اینو نہیں سی پتا عاشق غیراں دی سندا ہی نہیں ہوندا، وہ عاشق ہے جڑا ہر ایک دی سندا ہوے۔ کہندا دس میں کون؟ آپ نے فرمایا یار میں سنیا ہی نہیں کیا کہ کہندا دس محمد پاک کون نے؟ آپ نے فرمایا اللہ تعالیٰ نے سچے رسول نے 3 بار پوچھے کنے بار یہ جواب رحمت فرمایا۔ کہندا آپ لکڑیاں کٹھیاں کرو، چکھا بناؤ، آگ بالو، محمد دے غلام نو آگ وچ پاؤ۔ اے جھوٹ بولنا میری گل سن رہی نہیں، اینو ساڑ دیو۔ ہاں جی چکھا بنا کے نبی دے غلام نو آگ دے اندر رکھیا گیا ہوے۔ حضرت ابو مسلم خولانی اپنا واقعہ پہ بیان فرماندے نے، عرض کردے نے سونے لجپالا مینوں آگ وچ پایا گیا ہوے، میں آگ وچ بیٹھا وا، سڑنا تے بڑی دور دی گل ہے، مینوں سیک بھی محسوس نہیں ہویا۔ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا ہو۔ اگر آج بڑا ہی مسلمہ پیدا ہو، اگر آج بڑا ہی مسلمہ پیدا آج کر سکتی ہے انداز گل قرآن پیدا۔ یقین تے ہوے دل حضور میرا لوم ہی نہیں سڑیا۔ فاروق اعظم سرکار نے فرمایا پھر کی بنیا؟ عرض کرتے نے حضور جدوں فضل ہو گیا، ارادے ٹوٹ گئے، ٹوٹ کے آندا یار جنوں اگ نے نہیں ساڑیا اینوں ساچی ماراں گے، اینوں چھڈ دو پر ایتھے نہ رہن دیا جے، اے لوگاں نوں گمراہ کرے گا، اپنے نال ملاوے گا۔ انہاں دی گل ایسی ہے لوگ سنتے نے تے من جاندے نے، اینوں پھیر دو مدینے دے اندر، اپنے باقی نبی دے یاراں نال جا کے زندگی گزارے گا۔ حضور نے مینوں مدینے کل دتی۔ سیدنا صدیق اکبر اٹھے، اٹھ کے ابو مسلم خولانی دے نیڑے ہو گئے۔ فاروق اعظم سرکار نے ہاتھ پڑے، چوم کے اکھاں تے لائے، سینے نال لائے۔ اے سننا نبی دے غلام، اے سننا حکمران۔ ایمان نال دس جدو پچھلیاں نو پتہ لگنا ہے کہ نبی تو جان وارن والے دی خلیفہ امیر المومنین اے عزت کردے نے، تے ایمان نال دس ہر کوئی ممتاز قادری نہیں ہونا۔ یہ حکمران جڑے نبی دی عزت دے محافظ نو چوک کے پھٹے لان تے امت دے بچیاں ناموس رسالت دی حفاظت دا جذبہ پیدا ہونا ہے، کیوں نہیں ہونا؟ اللہ تعالیٰ یہ کر دے رہے ہیں، یہ دولت انہیں دل چ رکھ دے رہے ہیں۔ یہ تے ابو جہل نے بچایا سی کہ مکے جو کام باہر نکلے ہی نہ، مکے دے وچ ہی ڈک دئیے، وہ ڈکن لگا تے اتوں نکل کے مدینے وڑ گیا۔ ان کی سلاح سی پھر مدینے ہی رہ جائے، سارے اقوام متحدہ والے کٹھے ہو کے مدینے دے دوالے آ گئے۔ ہاں جی سارے ملکوں کی ویٹو پاوراں وچ تے کملی والے حبیب اقوام متحدہ نو چھکے چھڑا کے واپس بھیجیا تے رب نے مدینے وچوں کڈیا تے ویکھ پوری دنیا دے اوتے چمک گیا۔ یہ تو نہیں نہ ہو سکتا کہ دلائیں چ دولت نہ آئے، پر گل یہ کہ تقدیر دیا مارا نے ویکھنا ایویں لعنت کنہ دے منہ تے پئی تے سانو تقدیر دی مار ہے۔ یہ حال ساڈے اعمال نے بنایا کہ ساڈے خرچے تے ایمان نال دس حکومت دا عملہ تنخواہ کتوں لیندا؟ تیرے صابن تے ٹیکس، کپڑے۔ اگلے دن میں جنرل سٹور تے گیا، ساڈے پیر بھائی نے انہوں دا جنرل سٹور ویکھیا 2700 دا سودا آیا ہے، 500 روپیہ حکومت